العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز سامعین محترم، آج ہم سارے لبیک تحفظ قرآن مارچ میں شریک ہوئے اور یورپ زدہ لوگ آج بھی گھر میں بیٹھ کر کہیں گے کہ یہ لوگ باہر مسلمان آئے مال روڈ پر تو اس سے یورپ کو کیا فرق پڑا۔ میں نے کہا چلو اس سے یورپ کو فرق پڑا یا نہیں پڑا، تمہارے کان پر تو جو رنگی ہوگی کوئی، جس سے یورپ کو فرق پڑتا ہے وہ نسخہ بھی ہم تمہیں دے دیتے ہیں۔ وہ یہ ہے کہ تم دنیا میں صدر کو لے کے، وزیر اعظم کو لے کے، اپنی تمام کابینہ کو لے کے جہاز بھر کے پاکستان کی اکانومی بچانے کے لیے چیف آف آرمی سٹاف کو بھی آگے لگا کر دنیا میں جا کر ہر ایک کے دروازے پر بھیک مانگ رہے ہو۔ کوئی تمہیں دیتا ہے، کوئی تمہیں نہیں دیتا، کوئی اپنی شرائط منواتا ہے۔ کیوں جا رہے ہو؟ کہا جی ملک کی اکانومی خطرے میں ہے، ہم ملک کی معیشت بچانے کے لیے جا رہے ہیں۔ میں نے کہا جناب تم کہتے ہو پاکستان کے روڈوں پہ نکلنے سے کچھ نہیں ہوتا، ایک بار باہر نکلو، قرآن کو دائیں ہاتھ میں اٹھاؤ اور ایٹم بم والے بکسے کو بائیں ہاتھ میں اٹھاؤ اور پوری کابینہ بھر کے سویڈن لے جاؤ اور جا کر کہو کہ ہم قرآن کے تحفظ کے لیے آئے ہیں۔ ساری کائنات کی نعمتیں اگر تمہارے پاؤں میں نہ آ گئی تو ہمارا نام بدل کے رکھ دینا۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ تمہیں بتاتے ہیں کہ قرآن کا تحفظ کس طرح ہوگا۔ اوئے 10 لاکھ مسلمانوں نے شہادت اس لیے دی تھی کہ ہم وہ ملک بنانے جا رہے ہیں جس ملک کے ماتھے کا جھومر لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوگا۔ ہماری پارلیمنٹ کے اوپر کلمہ لکھا ہوا ہے، وہ ہماری جوڈیشری اس کے جناب اوپر لکھا ہوا ہے دلو ہوا اقرب للتقوی، وہ ہمارے جناب پوری اسٹیبلشمنٹ ان کی دیواروں پر لکھا ہوا ہے وَاعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ۔ اور اس قرآن کو جلایا گیا مردوں، اس قرآن کو جلایا گیا ہے جس کے نام پر تمہیں ملک دیا گیا تھا۔ اندر بڑھ گئے ہو، بے شرم بڑھ گئے ہو، اور نکلو تو صحیح بار۔ کوئی ایک بھی نہیں بولتا۔ میرے نال گل کرتے سن، میں پنجابی گل کر دوں کہندے سن جی حافظ صاحب چیف آف آرمی سٹاف بنے، انہوں نے مبارکباد دیو۔ حافظ صاحب میں تواڈے نال گل کرن لگا، تواڈی مبارکباد میرے نال ادھار ہے، جے لینی تے آؤ میں قرآن دی حفاظت واسطے ادھار۔ لبیک یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک۔ تسی کہندے ہو میں ملک دا جغرافیائی سرحد دا محافظ ہاں تے قرآن دی جغرافیائی سرحد دا کون محافظ ہے؟ نظریاتی سرحد دا تے اسی محافظ ہاں، تسی بھی حافظ ہو، اسی بھی حافظ بیٹھے ہاں، تواڈے کو قوت ہے، تسی انہاں نوں کیوں نہیں بلا کے کہندے اوے ذلیلو تواڈوں ساڈے قرآن نال کی مسئلہ؟ تسی نہیں پڑھتے، اسلام نہیں لیندے، تسی ساڈے قرآن نوں کیوں جلاندے ہو؟ اس تو چنگا سانو اگ لا دیو۔ اوے تساں ہتف بنا کے رکھیا 1 2 3 4 5 6 7 8 9، یہ ہتف قرآن دا لفظ ہے تے ہتف نو قرآن واسطے نہیں چلانا۔ اس واسطے کہ حضرت فاروق اعظم کے زمانے حضرت عمر بن مادی کرب ایک صحابی آئے، انہوں نے کہا کہ عمر بن مادی کرب کی تلوار بڑی کاٹ کر دی، بڑی تیز چل دی۔ حضرت فاروق اعظم نے تلوار منگا لی مدینے، ایک صحابی نو دے کے جنگ بھیجا، وہ واپس آئے، انہوں نے پوچھا تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی گزارن لائق ہے، اتنی تیز نہیں ہے۔ حضرت عمر نے حضرت عمر بن مادی کرب نو خط لکھا کہ عمر بن مادی کرب تیری تلوار دی بڑی جناب کچھ مشہوری سنی سی، بڑی شہرت سنی سن، اے تو کوئی نہیں اتنا کاٹ کر دی۔ حضرت عمر بن مادی کرب نے حضرت فاروق اعظم نو جواباً خط لکھا، کیا عمر بن مادی کرب نے تلوار بھیجی سی نال اپنا ہاتھ نہیں سی بھیجا؟ اوے ہتف چلان واسطے بھی ہتف والے دا ہاتھ چاہیے، ابدالی چلان واسطے ابدالی والے دی غیرت چاہیے۔ تواڈے خلاف کوئی گل کرے تو شام تک سافٹ ویئر اپڈیٹ، قرآن چل گیا انہوں تو سافٹ ویئر کے لیے اپڈیٹ کرنا۔
इतना तुसी जनाब बदमाश हो, अपनी बारी आवे तो तुसी कोई नहीं देखते, नंबर सीधा देखते हो उत्तों लेके थले तक। और जनाब एक मस्जिद रहमतुल्लिल आलमीन जो आवाज चलती, आओ मुसलमानों कुरान की हिफाजत वास्ते चलिए। एक जमान पार्क में आवाज आती, आओ इमरान खान की हिफाजत वास्ते चलिए। और कुरान की हिफाजत कैसे करनी? तू तो कहना मैं उम्मत मुस्लिम का लीडर हाँ, जबान भी नहीं खुली कुरान वास्ते कि यूरोप नाराज ना हो जाए। इकबाल कहता ये सायराने हरीम मगरब हजार बने रहबर हमारे, उत्तों लेके थले तक सारे मगरब के परवरदा हैं जी, जिन्होंने अंग्रेजों के कुत्ते नवाए ना साढ़े ते मुसल्लत ना। और यार गल सुनो, घर के बाहर कोई गैरत वाला होवे ना, कोई दबदबे वाला होवे, घर के बाहर कूड़ा नहीं सुटन देंदा हैं जी, ते एटम बम भी कोल होवे ते जनाब जे डरम मुसलमान मुर्दे भी होन नाल ते उन्हां दा कुरान रोड उत्ते रख के चला दिता जावे। ओ जनाब मुल्क जिन्हां दे मुल्क उत्ते चुंगम सटना रोड उत्ते जुर्म है, उस उन्हां रोडां उत्ते कुरान चलाया जाए। उन्हां नूं पता कि भिखारी तां हैं, असीं कुरान चलावांगे बाद चो डॉलर दे देंगे फिर चुप कर जाएंगे। इन्हां तो वड्डा बेगैरत कौन है? इन्हां नूं डॉलर दे देंगे। फ्रांस ने गुस्ताखी की, उन्होंने खिलाफ तुसां साडे उत्ते गोलियां चलाईयां, फिर वो इमदाद लैके आए, तुसीं बेशरम बन के इमदाद रख लई। जे गैरत होंदी तां तुसीं कहंदे हो असीं मर तां सकदे हां, भुखे तां रह सकदे हां, बच्चे तां कुर्बान कर सकदे हां, लेकिन तुहाडे माल ते थुकदे भी नहीं हां। लेकिन की करिए, ये सानू रंगीले टकरे। इकबाल कहता गवर्नर अब्दुल समद है, गवर्नर अब्दुल समद लाहौर दा गुजरा, उसकी बेटी कुरान ते तलवार कट्ठा रख के पढ़ती सी। आज जनाब जेडे सारे खाली कुरान चाही फिरदे ए कुरान दा असूल है। उसकी वालदा ने उसको पूछा कि कुरान ते तलवार इकट्ठा रख के क्यों पढ़ती? उन्हें कहा ईद कुव्वत हाफिज़ यक दीगरन कायनात जिंदगी रा महबरन। उन्हें कहा कुरान इस वास्ते कि तलवार में जुल्म तेरा चलन पे, तलवार इस वास्ते ताकि कुरान का रास्ता साफ करे। हाफिज साहब तुहाडी मुबारकबाद मेरे को उधार है, बल्कि इस कौम को इस उम्मत को उधार है। ये मुबारकबाद और इस कुव्वत के नशे नाल इस ताकत की सीट पे जड़ा आएगा कोई सलाम करेगा, असी तो उसनू सलाम करेगा। जना हाफिज कुरान भी होवे नाल मुहाफिज कुरान भी होवे। और सादा तो बड़ा सादा जा उसूल दोस्ती, बड़ा सादा जा, बहुत सादा सा है उसूल दोस्ती। कौशल अपना जो उनसे बेताल्लुक हो वो हमारा हो नहीं सकता। और कोई जा रहे होने जनाब अपनी सियासत बचाने वास्ते, और जनाब बेशरम थे गिनती पूरी करने वास्ते सुबह तो शाम नोटा दे बोर्ड और जनाब जमीर खरीदे जा रहे हैं। उन्हें बेजमीरा को तानू तवक्को के कुरान की हिफाजत करेंगे, उन्हें बेजमीरा को तवक्को के इस्लाम की हिफाजत करेंगे। वो इस्लाम का तान आ लेने क्योंकि मुसलमान बसते हैं। हाँ जी, वो इस्लाम का तान आ लेने जो आज ये कह दें जनाब साढ़ा इस्लाम का कोई ताल्लुक नहीं, तो उन्होंने तो पहले ही ताल्लुक कोई नहीं, उन्होंने तो पहले इसराओ से बैठे वो तो यूरोप। इकबाल कहना ये जायराने हरीम मगरब हजार बने रहबर हमारे, हमें इनसे भला वास्ता क्या है जो तुझसे ना आशना रहे हैं। ना इन्होंने इस्लाम का पता, ना इन्होंने पाकिस्तान का पता। कश्मीर ये दे चुके हैं, दो टोटे पाकिस्तान दे करा चुके हैं। पाकिस्तान की मैशत नूं और जड़ी उम्मत है जी रोजे आवन तक 2.5% ज़कात देवे है जी, फिर फितराना देवे, फिर ईद आवे तक कुर्बानी देवे, फिर जिसका दस्तक होवे, इशारा होवे, घर होवे, जनाब सैलाब होन, जलजले होन, आग होवे, आफत होवे, बला होवे, और कौम जनाब अतिया करे सारा कुछ। उस कौम नूं बैनुल अक़वामी दरवाजे पे, कभी IMF के दरवाजे पे, कभी जनाब साम्राज्य के दरवाजे पे, कभी जनाब आलमी बैंक के दरवाजे पे भिखारी बना देता। और भिखारी तो इन्होंने बनाया, कौम भिखारी नहीं। कौम की तर्जुमानी तो आज भी है, दिखाओ ना कैमरे, उन्होंने दिखाओ कि तुसी कुरान चला दो, देखो लखा सीने में कुरान लेके आए बैठे और ये आखना है कि असी हाफिज भी हैं ते मुहाफिज भी हैं। साफ ज़ाहिर है जिन्होंने देख के भी जनाब उथे अक़वाम मुत्तहिदा देख के भी कुरान पढ़ना ना आवे, उन्हें कुरान की गल किथों करनी, उन्होंने कुरान ना ताल्लुक की होवे, उन्होंने की दर्द होवे कि जनाब उन्होंने कहे कि अपने केस मुकाओ, अपनी जनाब डंग टपाओ, अपना भिरा वापस
اخبار لے آؤ اور ناہل لے آؤ واپس, اور جناب باقی اپنا خاندان بچاؤ, ٹبر بچاؤ, سارا کچھ. ایک ہوئے کہنا میں نے وزارت عظمت دے دو تو میری تہاڈی صلح, اور قرآن دی کنے گل کرنی, اسلام دی کنے گل کرنی. اے تا خود ظالماں نے سورہ انفال تے سورہ توبہ خود قرآن دے نصاب چے تے پاکستان دے کڈی. انہاں نوں پتہ کی قرآن ہوے. قرآن تاون حضرت اکرمہ جنگ یرموک وچ اوکھا ویلا بن کے آ گیا. آپ ساری رات قرآن پڑھتے سن, کہندے سن ھذا کتاب رب العالمین, ھذا کلام رب العالمین. جدو قرآن تے اوکھا ویلا بن ہویا تے گھوڑے تو تھلے اتر آئے تے جناب چھال مار کے کیا واپس نہیں جانا, موت تے بیعت کرو ایتھے. آج قرآن دی حفاظت دی باری ہے جی. قرآن دے حافظ جا کے جنگ یمامہ حضور دی ختم نبوت دے اتے پیرا دیندے رہن. آج بھی حافظ عدیل اور حافظ شہباز اور حافظ شاروز جیسے انہیں قرآن دی حضور دی ناموس تے حفاظت کی تھی. اور اے یاد رکھو کفر اے چیک کردہ کفر کہنا کتنی غیرت باقی ہے, کتنی غیرت باقی. کوئی بولیا اور یہ کبھی نہیں بولن گے, انہوں نے صرف اپنے اقتدار نال پیار ہے. یہ کہنے مولی صاحب جنگ لا کے رکھ دئیے. میں کہتا ہوں وہ تو شرم نہیں آتی جدو ماواں دے پتر گھروں چک کے لائے جاندے ہو صرف ایک ٹویٹ کرنتے تو قرآن تے جنرل ہوتے جنگ نہیں لگ سکتی. کیوں نہیں لگ سکتی؟ قرآن تے جنرل ہوتے جناب گل تگڑی نہیں ہو سکتی. کیوں نہیں ہو سکتی؟ اس واسطے کہ تہاڈی ذات دا مسئلہ, اے دو فیقے نو مسئلہ آ گیا, اے دو جناب وزیر دے خلاف گل ہو گئی, اے جناب وزیر اعظم دے خلاف گل ہو گئی, میں کہا امام الانبیاء دے خلاف گل ہوئی. ادو تسی کتے مرے رہو, قرآن روڈ تے رکھ کے جلا دیتا گیا, ادو تسی کتے مرے رہو, زبان نو جنبش بھی نہیں آئی. اے سب گونگے شیطان اے سازدارے ساڈے اوتے مسلط کیتے گئے. تسی تگڑے ہو. اقبال کہندا معمار حرم باز بتامی جہاں خیز از خواب کرا خیز. اقبال کہندا چھڈو انہاں کفن چوروں کو تینوں امیدے, اے تیرے حرم دی حفاظت کریں گے. خود کھڑا ہو اور اپنے نبی دی عزت تے بھی پیرا دے, قرآن دی عزت تے بھی پیرا دے. لبیک یا رسول اللہ, لبیک یا رسول اللہ, لبیک یا رسول اللہ. کہیں گے ہماری مجبوری ہے, ہم میڈیا پر نہیں چلا سکتے. میں کہا تسی یہ چلاؤ گے کہ ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے میں ہمیں ڈالر دے دیں, یہ تو چلا سکتے ہو نا. اس بے شرم کے وہ آپ بیان چلائیں گے ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے آپ نے قرآن چلایا, چلو ہمیں تھوڑے سے ڈالر دے دو. اب بچنا انہیں بھی نہیں ہے. انہیں گھر دے اللہم آسم عددا وقتن ہم بابدا لا تم کی ملو باہدا. اے ولی کامل دی زبان چو نکلیا اور اے اور ترانے دی جوزے جس ترانے نو حضرت خبیب بن عدی نے مقام تنیم تے پڑھیا کہ یا اللہ نہ سارے نو گڑ لے کہ قسم کا چھڑی کلے کلے کر کے حساب لگی ہو لیا کہ نہیں حساب سارے کو اجے بڑھیا دا حساب باقی ہے. اور گل کیڑی ہوئی جب ٹر جاوے سیٹ تو پیچھے یوں کرنی سارے جناب آ گئے او جی انہوں نے ایسے کیا, رجیم چینج کی, مداخلت ہوئی. میں کہا مداخلت ہوئی کہ نہیں ہوئی, قرآن چل گیا اور مردودہ قرآن چل گیا. یہ تو ہوئی کہ نہیں ہوئی سانو نہیں پتا, جب تانوں پتا تو ہوئی اور ہوئی یہ تو قرآن چل گیا روڈ تے. انہوں نے نظر نہیں آ رہا ایک خط لے کے ایک شیطان جناب پورے پاکستان شیطانیاں کرتا رہا. قوم بھی میرا آہو جی آہو سچا, یہ سارے مردودن جنہوں نے قرآن کا درد نہیں ہونا تو بڑا کون بغیرت ہے. جنہوں نے قرآن کا درد نہیں, جنہوں نے جناب اسلام کا درد نہیں, جنہوں نے حضور کی عزت کا پتہ نہیں, اور تکلیف ہو جائے گی. آپ نے ہمارے بارے بڑی سخت بات کر دی. میں کہا دسنا چاہنے عہدے تو لے کے نہیں عہدے اتنے ہوئے جنا تاؤں دا گل کرے پچھوں سارے گلا کرتے پہن وہ جناب بیلجیم بھاگ گئے. میں کہا ہوں کی کر دیں. اقبال کہندا ہے جرم ضعیفی کی سزا مر کے مفاجات. اور دوسری کہنے جناب آپ ایجنسیوں سے ملے ہوئے ہیں. میں کہا ایسی اس پہ منع رہے ہیں وہ سانو دس کیا ہو اگر قوت فرعون کی در پردہ مرید, ہو اگر قوت فرعون کی در پردہ مرید, قوم کے حق میں لعنت ہے وہ کلیم اللہ ہی. ہیں جی سویرے اتنے نہیں ہوئے شامی جا کے جناب سجدہ ریز ہوئے اور معافی دے دو. اے جناب گل ہوئے تو سیٹ ہوئے تے اگلے نو جا کے دسیا جائے بھائی تہاڈی ذمہ داری ہے پڑھ دی. اسی انہاں دی اولاداں وچوں جنہاں دے قدموں تے لکھا ہویا کہ یہ مٹی بڑی قیمتی ہے بادشاہوں کے خزینوں سے, ابھی تک صدا آ رہی ہے تربت کے سینے سے, اگر ذلت کا جینا ہو تو موت اچھی ہے جینے سے.
اتنی گل ہے کہ انہاں قرآن کی کوئی گل نہیں کرنی، انہاں اسلام کی کوئی گل نہیں کرنی، اتنے اٹھ پہ گھوڑے بھی غرق ہو جان، انہاں ملک کی گل کوئی نہیں کرنی، انہاں اپنے پیارے پیار رکھے ہوئے ملک کے قانونی طور پہ جس دن انقلاب ہویا لو میرے کو کا خالی کورے کاغذ پہ لکھا لو، یہ سارے نس جان گے تسی تے میں اتنے رہ جانا۔ اس ملک سے وارث بھی اسیاں، ہاں اس ملک کو تے ساڑھے تے مسلط کیتے گئے جنہاں گھوڑی پال مربے لے، جنہاں جناب جائیداداں نہیں انگریزاں کولوں، جنہاں میں نے کتے نوائے انہوں نے ساڑھے ہوتے آگے مسلط کیتا گیا، جنہاں دے بچے باہر پڑھن، جنہاں دے اکاؤنٹ بینک باہر ہوئن، جنہاں دے علاج باہر ہوئن، اور جناب وہ کبھی کہہ سکتے ہیں سویڈن کے قرآن کی کیوں اتنی بے حرمتی کی دیجئے، انہوں نے بچے کاٹ دینے باہر، انہوں نے جائیداداں باہر کاٹ دینی ہیں، انہوں نے جناب باہر منگنا واپس کے تسی بھی قرآن کی گل کر دو، تانوں تک پناہ ہی تا دیتی گئی، تہاڈا تے جینا مرنا میرا اتنے وے، ساڑھے بڑے لیے قبرہ اتنے ون، انہاں دے بڑے دا کیے، اے تے جناب بعد چو پیک کر کے اور ٹی سی ایس کر دینے، کی کر دینے پاسن کر دینے، انہوں نے کی لگے اس نال، اے جناب معذب رشتے اور اے تحفظ، اے تا تہاڈا میرا نا قرآن دے نال تہاڈا میرا تعلق ہے، انہوں نے تا ماں پیو مر جانے پارسل کر دینے، انہوں نے قرآن نہ کی لگے، آؤ حضور دے دین دی طرف آؤ اور امت مسلمہ ساری اے انہاں بدماشوں کو جان چھڑاؤ، اے جناب منڈیاں دے تاجرہ کو جان چھڑاؤ، اے دلالہ کو قومی دلالہ کو جان چھڑاؤ، تے حضور دے دین میں تخت تے لے آؤ، تے اگر ایک باری کس کے گل کرنی یورپ نہ ایک باری صرف ایک باری کو یورپ نہ کس کے گل کرنی ضرورت ہی نہیں ہو حضور دے غلاموں دے بارے دوبارہ دل دکھاڑ دا سوچے، انہوں نے کہنا اسی سارا کچھ، انہوں نے کیا یہ ہتھیار امن کے لیے ہے، ہم نے یہ لکھ دینا یہ ہتھیار رسول اللہ کے لیے، یہ ہتھیار قرآن کے لیے، یہ ہتھیار اسلام کے لیے، بس اتنا جو فرق ہے انہاں امن اور امن نہیں قرآن کہنا وَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ، انہاں دے ذریعے اپنے دشمنوں ڈراؤ، اللہ دے دشمنوں ڈراؤ تے اپنے دشمنوں ڈراؤ، یہ کہتے ہیں ہم نے امن کے لیے، امن دا تو پھر یہی کچھ ہو سکتا وہ اس دے بدلے ڈالر دیندے رہن گے، آؤ حضور دے دین نال کھڑے ہو جاؤ، حافظ صاحب تہاڈی مبارکباد ساڈے ذمہ ادھار ہے، اج حضور قرآن دی عزت تے گل کرو، سویرے سارے مبارکباد تانوں گھر دینا ہوگے، تہاڈے اوپر ذمہ داری سب نال زیادہ بڑھدی کہ تساں قرآن پڑھیا الحمدللہ کے بناس تک تانوں قرآن دے کے زبر دا بھی پتا زیر دا بھی پتا اور تانوں پتا قرآن کی کہنا مسلمانوں دے بارے، اتنا بھی کہنا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون، دیکھو تہاڈے تو پہلے بھی نہ ہوتے تھے سن اور چلے گئے اور تساں بھی چلے جانا اساں بھی چلے جانا، اگر نہ زندہ رکھنا نے تو قرآن کی حفاظت ہوتے گل کرو اور تگڑی گل کرو یورپ نال، انہوں نے کہا سی جہو جہیاں ماڑے نہیں قرآن نہیں پڑھتے خطا کار لیکن قرآن کی ناموس ہوتے گل نہیں آن دیں گے، بس اتنی بھی تہاڈے نال مطالبہ، باقی انہوں نے سیاسی جڑے نال انہاں دی کی گل ہے، انہوں نے تو تساں تھوڑا جا پیر مار رہا ہے نا باہر نہ جانا، تھوڑا جا پیر مارو گے زمان پارک بند ہو جان گے، تو گل کرو کہ بات کے قرآن دے واسطے گل کرو، اللہ دے واسطے گل کرو، کہ اللہ تعالیٰ اس قوم نو بھی اس ملک نو بھی معاشی کرائسس تو نکال دے گا، یاد رکھ دینا رب کہندا جڑا میرے حق میرے رستے تے چلے ہدایت دے رستے تے چلے پھر میں آسمان نو حکم دینا کہ اپنے دروازے کھول دے، زمین نو حکم دینا کہ اپنے خزانے اگل دے، باقی سوچ چلانے تے سارے معاملات کرنے نہ ملک رہنا نہ تہاڈیاں وردیاں رہنیاں نہ ساڈیاں پگڑیاں رہنیاں، جے سارا کچھ سلامت رکھنا چاہتے ہو تو آؤ حضور دے دین نال اج لگ جاؤ، قرآن کی حفاظت کی اج گل کرو، اور قرآن تو قرآن ہے جنہوں صحابہ نے پڑھ کے دو کیسر قسم لٹا کے رکھ دیتا، ہاں قرآن بڑی استارا، ارے یاد رکھنا قرآن تو ہی فیصلہ دے، باقی دا ان فیصلہ تہاڈے کو نہیں ہونا، قرآن کھول کے پڑھ لینا، کم من فئۃ غلیظۃ غلبت کثیرہ، علی قرآن کہتا تسی ہاں جناب قرآن کہتا تسی تھوڑے ہو گے جناب ایک ہو گیا سی تو 10 تے غلبہ دے دیں گے، اور 10 تے غلبہ اس طرح ہی آ سکتا ہے، اقبال کہتا قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ، ہاں انہاں بدماشوں نے تو پھر قرآن دی جناب توہین کرا کے بعد چونے کو ڈالر لے لینے، انہوں نے پتا کہ بے غیرتن، اگر انہوں نے پتا ہونا کہ غیرت مندن کوئی ایک بھی غیرت مند ہے تو کبھی بھی اس طرح گل نہ کرن، قرآن میں اس طرح نہ جلان، اللہ تعالیٰ سانو کوئی صلاح الدین ایوبی جیسا غیرت مند حکمران نصیب فرمائے۔
کوئی محمود غزنوی جیسا غیرت مند حکمران عطا فرمائے، کوئی جناب طارق بن زیاد جیسا غیرت مند حکمران عطا فرمائے، کوئی ٹیپو سلطان جیسا غیرت مند حکمران عطا فرمائے۔ اللہ تعالیٰ ساڑی نہ بے زمینہ کو جان چھڑائے، اللہ تعالیٰ ساڑی سیاسی عسکری اور جناب مذہبی قیادت کو امریکہ نیٹو چائنا کی غلامی تو نکال کے اپنے حبیب کی غلامی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔